نبی پاک نے فرمایا نا دنیا دی ہر چیز جیڑی ہے بندے نالوں منقطع ہو جاندی ہے، تین چیزاں نہیں ہوندیاں۔ وہ دے اندر پہلا نمبر کی ہے صدقۃ جاریہ، کہ مسجد بنائی ہے، مدرسہ بنایا ہے، نیکی دا کم کر گیا ہے، اور جب تک، بلکہ میں کہاں گا قیامت تک، اس مسجد دے وچوں قرآن حدیث دی آواز بلند ہوندی رہنی ہے، جن نے ایک اٹ بھی لائی انہوں برابر دا ثواب ملتا رہنا۔ یہ گل یاد توجہ نہ سنی۔ اور جیڑا بندہ کسے چنگے کم دی ابتدا کردا ہے نا، وہ کم ہوندا رہندا ہے، انہوں برابر دا ثواب ملتا رہندا ہے۔ جس طرح نبی علیہ السلام نے فرمایا سی نا ابو بکر سب تو پہلے زمین دی دھرتی تے کلمہ تو پڑھیا ہے، قیامت تک جننے لوگ کلمہ پڑھن دے تینوں برابر دا ثواب ملتا ہی رہے گا۔ ہن یہ برابر دا ثواب کنوں جانا ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ، کوئی بھی نیکی دا کام ہے۔ جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دی گردن دے اوتے چھری رکھی، کی کیا ہے وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِ، ہن قیامت تک جنیاں قربانیاں ہون گیاں میرے خلیل تینوں برابر دا ثواب ملدا رہے گا۔ اور پوچھا بھی گیا اللہ رسول ایک قربانی کی ہے، فرمایا سنت ابیکم ابراہیم، کہ تھوڑے باپ ابراہیم دی سنت ہے۔ گویا کہ کوئی انسان بھی نیکی دے کم دی ابتدا کردا ہے، اج ویکھو نا بنیاد رکھنی ہے تے دے اندر جنہ جنہ لوکاں نے اٹھ رکھنی ہے، تعاون کرنا ہے، یہ دیاں بنیاداں دے اندر تھانوں پتہ ہے والسابقون الاولون دا مقام اسلام دے اندر حضرت وکھرا ہی ہے۔ جنہ سب تو پہلے کلمہ پڑھیا ہے انہاں دی شان مقام نو پچھوں آن والے نہیں پہنچ سکتے، تے جنہ اج سنگے بنیاد چ اٹھ رکھنی ہے نا بول دے نہیں تھوڑے مقام نو بعد چ آن والے نہیں پہنچنا۔ یہ تھوڑی بنیاد ہے کادی اللہ دے گھر دی، اور جنہ نے ایک گھر واسطے جگہ وقف کیتی ہے تے نبی علیہ السلام نے کی فرمایا جیڑا کہ چڑی دے گھونسلے جنہ بھی اللہ دا گھر بناتا ہے نا رب انہوں بھی جنت چ محل دے گا، تے جنہیں اللہ دا گھر بنایا محل تے انہیں ایٹومیٹک ہی لے لینا۔ امام سعدی رحمہ اللہ نے نا ایک واقعہ لکھیا بوستان سعدی چ، اہی پڑھیا طالب علمی دے دور چ۔ ایک مولوی صاحب سن، وہ روز دیاری سویرے سپیکر کھول کے کہن وی جلدی پیسے بھیجو اللہ دا گھر بن رہا۔ وہ جڑا نمبردار سی نا پنڈ دا وہ بڑا تنگ پی گیا مولوی صاحب دے اعلان تو بھی روز مولوی صاحب سپیکر کھول لیندے نے رولا۔ انہاں کہا مولوی صاحب یہ کنے کو پیسے لگنے نے؟ مولوی صاحب کہنے لگے جی اللہ دا گھر بندا پیا انہیں۔ انہوں نے کہا اج تو بعد تساں اعلان نہیں کرنا، اج تو بعد تساں اعلان نہیں کرنا، اج تو بعد انشاءاللہ سارا گھر میں ہی بناواں گا، تے کسے کو کوئی چیز لینی بھی نہیں، کسے کو کوئی چیز لینی بھی نہیں۔ وہ باؤنڈ کر دیتا انہیں مولوی صاحب نے بھئی تہاں کہ چیز کو کہ بندے کو کوئی جڑی چیز دی ضرورت ہے بس تھی اللہ دا گھر بناؤ۔ ایک دن مزدور آئے تے ویکھیا کو رات نو انہاں دے بیرچے بورچے چک کے لے گیا۔ تھانوں پتہ مسجد دیاں چیزاں تے ٹوٹیاں لانا بھی لوگ عبادت سمجھدے گئے، بولتے نہیں۔ کوئی پکھا لا کے لے جاندا، کئی لان والے نے تے کئی لان والے نے، دو بندے نے نا۔ میرا مرکز لاہور بندا ہی پیا تو تاراں جڑیاں سن نا ایک دن کو آیا پتہ نہیں کون کیڑا بندہ آیا وہ ساریاں تاراں کٹ کے لے گیا۔ لیکن جمعے میں کیا بھی تاراں کٹ کتیاں نے، ایک بندہ کہنے لگا جڑا کٹ کے لے گیا انہوں رہن دیو میں ساریاں دے دینا۔ وہ کوئی 2.5-3 لاکھ دی تار سی جڑی انہیں کھڑی۔ تو بہرحال مسئلہ ہے کہ کئیاں لوکاں دی اللہ نے ڈیوٹی لائی، وہ 24 گھنٹے ویندے نے ہن مسجد دا گلا کتے لگا ہے بھئی گلا میں ہن کس طریقے نال وچوں پیسے کڈنے، انہاں دی ڈیوٹی لگی 2 منٹ نہیں لاندے۔ سارے میرے گھر دے قریب مسجد ہے، اتوں کوئی یو پی ایس چوک کے لے گیا، بیٹریاں چوک کے لے گیا۔ یعنی کہ اتنے ظالم لوگ نے۔ لیکن میرے بھائی کچھ لوگ مسیتاں بناندے نے، وہ نہ ہن جدوں لے گیا تو ہن انہاں کام تے کرنا سی۔ سامنے ایک گھر تے اما سی، وہ کو ایک ٹوٹا جا بیرچا ہی وہ گھر کے پیا، انہیں گھر بنایا سی۔ انہیں کہا پتر آ بیرچا لے لو تھی تو کام تے اپنا چلانا نا۔ ہن وہ بیرچا لے لیا، انہاں کام اپنا شروع کر دیتا۔ اما کدے کھوڑے کوئی اگے پیچھے ہو گئی یا کوئی کدے چلی گئی۔ وہ جدوں مکان جس وقت مسجد مکمل ہوئی نا، امام سعدی رحمہ اللہ فرماندے نے اس بندے نو خواب آیا کہ اللہ نے انہوں جنت چ محل دے دیتا ہے، تے او دے سامنے بھی ایک محل ہے۔ وہ چوری پریشان ہو گیا سامنے محل کدھر ہے؟ وہ
انہیں پوچھا مزدوراں نو کہ کوئی پیسہ تو نہیں جے لیا؟ انہیں کہا نہیں جی حضرت تو جو منع کر دیتا کہ کوئی روپیہ بھی نہیں لیا، کوئی چیز لئی ہوئے۔ انہیں کہا جی ایک دن وہ بیرچے ساڈے کو چوک کے لے گیا، ہی سامان لے گیا، پتہ نہیں کون لے گیا، تو ایک اما دے کولوں ٹوٹا جا بیرچا لیا سی۔ ہن اما دا ٹوٹا جڑا بیرچا سی نا، اما نو اوہی جنت چ لے گیا۔ بندے دی نیت خالص ہوئے نا، دیکھو بیرچا کم کر گیا۔ تو اکاڑے دے باسیو، میں یہ بات تھوڑی اس طرف متوجہ دلوانا چاہنا کہ دنیا تو مرنا ہے، لیکن ولدت کا امک یبن آدم باقیہ والناس حولک یضحکون سرورا۔ اے ابن آدم تیری ماں نے جنم دیتا، تو رونا سے کائنات ہسدی سی، لوکی مبارکہ دے رہے ہیں، لیکن فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا، ہن کردار رہن سہن یار ایسا کم کر جو کہ جدو تو دنیا تو جائے تینو گلیاں دے ککھ بھی رون، ایتھوں دی محمد دا غلام ننگ گیا صلی اللہ علیہ فی یوم موتی کا ضاحکا مسرورا۔ تو اللہ دے دربار دے اندر اپنے عملہ دی وجہ تو ہسدا ہوئے، یہ سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے، کوئی چیز تیرنا نہیں جانی۔ اے جڑے بدن دے کپڑے نے نا، یہ بھی سائیاں نے کینچیاں نہ کٹ کے لا لینے نے جے اوویں نہ لتھے۔ تے پھر میں ایسے بھی ویکھے نے جڑے دنیا دے بڑے بڑے مالدار نے، جان لگیا انہوں نے اپنی جڑا کمایا پیسہ ہے وہ جو کفن بھی نصیب نہیں ہویا، 2 گز دا کپڑا بھی نصیب نہیں ہویا، کفن چ بھی شک کے، قبر چ بھی بولو شک کے۔ اس واسطے قرآن نے اعلان کیتا ہے، فرمایا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ من قبل ان یاتی احدکم الموت، موت دے آ جان تو پہلے پہلے اللہ دے رستے دے اندر وہ پیسہ جڑا خرچ کر کے جاؤ گے، اس پیسے دا اجر اللہ دی عدالت دے وچوں ملے گا۔ صدقۃ جاریہ، مسجد بنائی ہے، مدرسہ بنا دیتا ہے، ہسپتال بنا دیتا ہے، نیکی دا کام کر دیتا ہے، یہ بندہ دنیا تو مر گیا ہے، یہ دے مرن تو بعد انہوں قیامت تک قبر دے اندر ثواب ملتا رہنا ہے۔ مینوں ایک بڑا واقعہ یاد آیا، شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ، حضرت حافظ محمد عبداللہ صاحب شیخو پوری دی میت پئی سی، شیخ القرآن سارے علماء بیان کر رہے سن، تے شیخ القرآن نے صرف 2 گلاں کیتیاں، کہنے لگے عبداللہ جیڑی تو تبلیغ کیتی او دا تے جوڑ کو نہیں، او تے ثواب ملنا ہے، لیکن 2 کام ایسے نے جیڑے تیرے نال ہمیشہ قیامت تک باقی رہن گے۔ پہلی گل ہے جی چوک چ مسجد بنا دیتی ہے نا، اس مسجد چو قرآن و حدیث بیان ہوندا رہنا ہے تے تینوں برابر دا ثواب ملدا رہنا ہے، یہ بچیاں نے پڑھدا رہنا ہے تینوں برابر دا۔ دوجی گل ولد صالح نیک اولاد، حافظ عبد الرحمان شیخو پوری تے عبد الباسط شیخو پوری، 2 بچیاں نو تو قرآن دے حافظ بھی بنایا ہے، دین دے عالم بھی بنایا ہے۔ اے 2 صدقہ جاریہ ایسے نے جڑے قیامت تک تیری ذات نہ رہن گے۔ اے جڑی تبلیغ کیتی ہے، تیریاں تقریراں سن کے لکھاں لوگ اہل حدیث ہوئے، شرک تو توبہ کیتی، او دا تے جوڑ ہی کوئی نہیں، لیکن مین 2 چیزاں، ایک جڑی مسجد بنائی ہے، دوجا اپنے بچیاں نو عالم بنایا، اور یہ 3 چیزاں دے اندر ولد صالح بھی او علم ينتفع به، اپنے علم نہ لوکاں نو نفع دیندا رہیا ہے۔ ہر چیز ایتھے رہ جانی ہے، اکاڑے دے باسیوں کو چیز نال جانی، بولو نال نہیں جانی۔ بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک تن کے، اج قبراں نو لے چلے تینوں جاجی بن کے، اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے، قبر والی اس جنہ واسطے کٹھا کرنے آ لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی، مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی، تیری اے اوقات نو پہچان لے، بولو سارے دی اوقات یہی ہے نا، بولو آ جڑے پتر بہتے سکے نے وہ وڈے ٹپ بھر بھر کے پاندے نے ابے دے، باقی تے بکا نہ پاندے نے، یہ وڈے ٹپ بھر بھر کے پاندے، کیوں جی مولانا صاحب نے
ہاں کئی ٹپ کئی نہیں بھرے جاتے ہاں ٹپ بھر کے پاندے نے کوئی ترس آؤندے بولیے نہیں آਉਂਦਾ بلکہ جس اولاد واسطے انسان مال کٹھا کرتا ہے انہیں پتہ نہیں تینوں غسل بھی دینا کہ نہیں وہ بھی آندے نے اتوں قاری صاحب دا فلاں مولانا سہیل شاکر صاحب دا مولانا ابتسام صدیقی صاحب دا مولانا اسماعیل عتیق صاحب دا مولانا شیخ ادریس صاحب دا مولانا احمد صاحب دا کسی عالم دا پتہ کرو آن کے ساڈے ابے نوں نوائی دین انہاں دی کی وفا ہے جنہاں واسطے مال کٹھا کرنے ہیں وہ ہمیشہ مال اوہی کم آنا ہے جڑا اللہ دے راہ چ لگنا ہے ہونا کی ہے تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پہنیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سگات نو پہچان لے پتہ نہیں کفن چ بھی شک قبر چ بھی شک تے موت بولو موت برحق بڑے بڑے دنیا تو گئے کپڑے دیاں ملاں دے مالک او شیخ داؤد او دا منڈا او ٹائٹن او جڑے سمندر دے تھلے گئے اج تک دوواں دی لاش ہی نہیں لبھی پیو پترا نہ قبر ملی تے نہ کفن ملی ہے دنیا تو چلے گئے ارباں دے مالک ملاں دے مالک پیسے دا پتہ ہی کوئی نہیں بیٹا بھی ایک ہی لیکن اللہ دی قدرت ہے میرے بھائی کفن چ بھی شک ہے قبر چ بھی شک ہے موت برحق ہے لیکن جڑے جنہاں واسطے سارا کچھ کرنے ہیں نہ پتہ نہیں پچھوں تیری قبر تے دعا بھی کرنی ہے کہ نہیں پہلو تے جاندے نے ابے دی قبر ہے بعد چ ابے دی قبر بھی سارے بھول جاندے نے تیرے پچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے آئیے ذرا غور کیجئے قیامت دا دن ہوئے گا اللہ نے تیرے میرے کولوں 5 سوال کرنے نے کنے سوال اس وقت تک بندہ ابن آدم اپنی اللہ دی عدالت چو قدم ہلا ہی نہیں سکے گا پہلا سوال عمر کتھے گزار کے آیا ہے بدیج گزاریا گناہ کر کے گزاریا نیکیاں کر کے گزاریا عمر دے متعلق پوچھا جائے گا دوجا سوال جڑا تیری جوانی دے متعلق ہوئے گا اللہ جدو عمر دا سوال کر لیا پھر جوانی دا کیوں فرمایا جوانی دے اندر اگر بندہ اللہ دی عبادت تے اتر آئے تاوی انتہا کر دیندا ہے اگر اللہ دی بغاوت تے اتر آئے پھر بھی انتہا کر دیندا ہے در جوانی توبہ کردن شیوائے پیغمبری جوانی دے اندر عبادت کرن دا مزہ وکھرا ہے جوانی چ حج کرن دا مزہ وکھرا ہے جواناں نو پوچھیا جانا ہے بلکہ نبی علیہ السلام دی ایک حدیث ہے جن نے جوانی دے اندر عبادت دے اندر گزار دیتی ہے میرے کولو ڈر کے میں قیامت دے دن اس جوان نو اپنے عرش دے پائے دا سایہ دیاں گا اپنے عرش دا سایہ دیاں گا جن نے جوانی چ کیا انی اخاف اللہ میں تے اللہ دے کولو ڈرنا وا آئیے جوانی دے متعلق جوانوں پوچھا جانا ہے جوانی نو تباہ و برباد نہ کیجئے گلیاں دے موڑاں تے کھلو کے شراب خانیاں چ جا کے غیر عورتاں دے پیچھے لگ کے غیر بیبیاں نو فون کر کے اپنی جوانیاں دا بیڑا گرک نہ کرو یہ دے متعلق اللہ نے تھانو اپنی عدالت چ کھلار کے پوچھنا ہے آئیے میں آگے چلا تیسرا سوال ام مال ہی اینا اکتسبا مال کمایا کتھوں سہی شراب بیچ کے کمایا ہی پاؤڈر بیچ کے کمایا ہی یتیماں دے حق مار کے کمایا ہی بول دے نہیں مسکیناں دے جائیداد تے قبضے کر کے کمایا ہی بھائیاں دا مسکیناں دا بہناں دا حصہ مار کے کمایا ہی 10 مال کتھوں کماندا رہے ہیں یہ کمایا کتھوں دے متعلق پوچھیا جانا جے مالدارو او تاجرو پوچھیا جانا ہے رب نے اپنی عدالت چ کھلار کے پوچھنا ہے وَأَنفَقَهُ تے مال خرچ کتھے کیتا سہی یہ دے متعلق بھی پوچھیا جانا ہے ہن کئیاں دا مال رنڈی دے بازار چ خرچ ہوندا کئیاں دا مال جڑا اللہ دے راہ خرچ ہو رہا اور قارون کو بھی مال تھوڑا سی بولو اللہ مال دے تے عثمان ورگا دے حضرت عبد الرحمن بن عوف ورگا دے تے اللہ دل بھی انہاں جیسا ہی دے پھر انشاءاللہ تعالیٰ سی مال خرچ کران گے یقین بالیقین کہنا قیامت دے دن اللہ اس بندے نو حضرت عثمان دا گوان دے گا حضرت عبد الرحمن بن عوف جدو مکیوں آئے نے انہاں کو کی سی سہریاں نے بیوی کھو لئی
بھائیاں نے بچہ کھو لیا، رشتہ داراں نے مال کھو لیا، آئے پیراں تو ننگے تے ٹار دا لباس ہے، پیر پھٹے نے تے نبی علیہ السلام فرماندے نے عبد الرحمان آ گیا جی آ گیا. فرمایا اللہ رسول سب کچھ لٹا کے آیا. آقا فرماندے نے عبد الرحمان بن عوف سب کچھ لٹا کے آیا، رب کو جنت پا کے آیا. اسلام دی وجہ تو لٹایا، پھر مال کنا دیتا اللہ نے. سیر چ لکھیا علامہ ذہبی نے ایک اونٹ شام دی منڈی چ ہوندا سی، دوجا اونٹ مدینے چ وڑ رہا سی. یہ جدو شاید دنیا تو فوت ہوئے نے نا، 4 بیویاں نو 8ویں حصے دے اندر 80 ہزار دینار آیا سی. 10,000 دینار دا 5.5 کلو سونا بنتا ہے. ایک ایک بیوی نو 80 تے سونے دیاں جڑیاں اٹاں سن نا وہ کٹ کٹ کے وکھریاں انہاں دے آئیاں. پھر بکریاں دا پتہ کو نہیں، کسے چ ہور اینا مال سی او دا علم ہی کو نہیں اونٹ کنے نے بکریاں کنیاں نے. لیکن جڑا اللہ دے دین واسطے دیندا ہے اللہ پھر انہوں غیب دے خزانیاں چ اپنا چھت پھاڑ کے دیندا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اج بھی انہاں دا راجی بینک دے اندر کرنٹ اکاؤنٹ موجود ہے. جا کے راجی بینک چ پتہ کیجئے کرنٹ اکاؤنٹ اج بھی ہے. میرے عثمان کنواں موجود ہے، وہ دے سامنے باغ لائے، وہ تقریباً 1400-1500 باغ بن گیا. وہ دی آل سعود نے دیکھ بھال کی تھی، وہ سارا جنہ پھل وکیا وہ پیسہ حضرت عثمان دے اکاؤنٹ چاہتا رہا ہے. پھر اس تو بعد ایک جگہ خریدی، وہ دے تے عمارت ایک تعمیر ہوئی ہے، وہ دے باہر لکھیا وقف فند کے عثمان بن عفان. اس عمارت دی سالانہ آمدن جڑی ہے 50 ملین ریال ہے. 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء اور مساکین دے اندر تقسیم ہو رہے ہیں. 25 ملین ریال اج بھی حضرت عثمان دے اکاؤنٹ سے جمع ہو رہے ہیں. یہ کون لوگ نے جڑے اپنا آپ اپنا وقت مال جان ہر چیز اللہ دے راہ دے دے. بلکہ بلدیہ دے جڑے دفاتر نے نا مدینے دے بلدیہ دے انہاں دے پانی تے بجلی دا بل بھی حضرت عثمان بن عفان دے نام آ رہا ہے. تو اس واسطے میں یہ بات کہاں گا کہ آج ماشاءاللہ تسی تشریف لے آئے ہو، اللہ تعالیٰ تھوڑا آنا قبول فرمائے. تے میرا پتر ہے مولانا سہیل شاکر، یہ بھائی بھی ہے چھوٹا، انشاءاللہ اللہ دے گھر میں تے کلونی والوں بھی مبارکباد دیاں گا جنہاں نے اللہ ہاں جی حاجی ایوب صاحب حاجی عبد الحمید صاحب انشاءاللہ جدوں گھر بن جانا ہے یہ ساری کلونی آباد ہو جانی. یہ گل میری لکھ لو اج سارے، کیونکہ جتھے رب دا گھر بندا ہے نا، تھانوں پتہ ہے مسجد نبوی دی پہلی اٹ کنے رکھی سی؟ آمینہ دے لال جناب محمد رسول اللہ. دوجی اٹ کنے رکھی؟ حضرت ابو بکر صدیق. تیجی کنے رکھی؟ حضرت عمر نے. چوتھی کنے رکھی؟ حضرت عثمان نے. بنیاد نبی علیہ السلام نے رکھی تے نبی علیہ السلام خود پتھر چک چک کے نا مسجد نبوی نو تعمیر کر رہے ہیں. آقا خود کر رہے. اور نبی علیہ السلام نے فرمایا سی مسجد نبوی تنگ ہے بھائی، جڑا اس مسجد دی توسیع کرے گا میں محمد نو جنت دے اندر چشمے دی ضمانت دینا. محمد دی حدیث موجود ہے صلی اللہ علیہ وسلم. تو اس واسطے پھر حضرت عثمان نے جگہ لے کے دیتی کنے دی 25,000 درہم دی. 35,000 درہم دا کنواں خریدیا پانی والا جڑا مسلمانوں واسطے وقف کیتا ہے. قیامت آ جانی اس کنویں تے لکھیا بیرے عثمان. ویسے وہ نام بیرے روما سی لیکن ہن بیرے عثمان کہندے نے. اج بھی اس کنویں دا پانی میٹھا ہے. اللہ اکبر. جیڑا بندہ کام کردا ہے او دے مرن تو بعد وہ کام رہندا ہے، وہ انشاءاللہ برابر دے ثواب دا حقدار ہوندا ہے. تو ہن میں تواڈے سامنے اپیل کراں گا کہ اس مسجد نے نال تعاون کرنا چاہیے کہ نہیں؟ بولو تے صحیح. کیڑا بندہ ہے جڑا سب تو پہلے آندا جی میں اٹھ دیاں گا سیمنٹ دیاں گا؟ سیمنٹ بجری سریا جو دے دے ہاں جی ہر چیز دی ضرورت. ہاں جی 50,000 جی 50,000 لکھو جی. جزاک 50,000 اب میں دے بھی دوجا وہ کدھر گیا؟ نہیں وہ افشاف دے دے 5,000 روپے. تسی نا ایک کاپی لو حضرت او دے تے لکھو. لکھ دے ساجی لان کرو تسی کافی پینسل پھاڑ لو. قریب صاحب لکھ رہے ہیں کاغذ لے کاپی ہے. السلام علیکم ورحمۃ اللہ جی. آپ صاحب نے ادارے واس سے اپیل کی ہے جڑے ساتھی نگد دینا چاہتے ہیں 17,000 روپے دی 1,000 ایک 1.5 لاکھ دا بجری دا ٹرک ریتا دا ٹرک جڑے ساتھی نگد دینا چاہتے ہیں
मैं गुजारिश करांगा कि अपना हाफिज बिलाल साहब भाई गुरदास गोल साहब साथियों को ले लैन भाई साद अहमद अंजुम साहब ने 50,000 रुपया माशाल्लाह 5,000 रुपया जवेद जोइया साहब माशाल्लाह गगो मंडी तो तशरीफ ले आए 1,000 एक मेरे भाईजान का की नाम है हाँ जी शेख बकास माशाल्लाह जी जज़ाकुमुल्लाह आओ जी हाफिज बिलाल साहब देखो किधर गए दोस्त ले आओ जी माशाल्लाह 2000 एक मलक रियाज साहब उमर फरूक लखवी साहब माशाल्लाह हाँ भाई 5000 जज़ाकुमुल्लाह माशाल्लाह जी जी जज़ाकल्लाह माशाल्लाह जी भाई इरफान माशाल्लाह ले आओ माशाल्लाह अपना ना जी तुसी जिन्हां कोल नहीं है ना ਉਹ ਲਿਖਵਾ ਦਿਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਰਿਕ ਸਾਹਿਬ ਅੱਗੇ ਚਲੇ ਜਾਓ ਉਹਨਾਂ ਦੇਖ ਲੈਣ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਾਗਜ਼ ਕਲਮ ਹੈ ਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਬਾਅਦ ਚ ਰਾਬਤਾ ਕਰਕੇ ਲੈ ਲਾਂਗੇ ਇੱਟਾਂ ਲੈ ਦਿਓ ਸੀਮੈਂਟ ਰੇਤਾ ਫੋਨ ਵੀ ਨਾਲ ਫੋਨ ਨੰਬਰ ਵੀ ਨਾਲ ਲਿਖਾ ਜਜ਼ਾਕੁਮੁੱਲਾਹ ਜਿੰਨਾ ਮੰਨਣੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇਣੇ ਵੀ ਨੇ ਨਾਲੇ ਵੀ ਗੱਲ ਆ ਉਹਨੇ ਕੋ ਲਿਖਾਇਆ ਜੇ ਜਿੰਨੇ ਕੋ ਦੇਣੇ ਨੇ आप सब दोबारा जरा ਹਾਂਜੀ 50,000 पाई लियाकत अंसारी साहब माशाल्लाह जज़ाकल्लाह खैर सुभान अल्लाह जज़ाकल्लाह खैर जी आप अमीर हमजा माशाल्लाह अमीर हमजा कितने ने 5000 50,000 जज़ाकल्लाह ਹਾਂਜੀ थोड़े ने 5 होर लेना है कह दियो इंशाल्लाह देगा इंशाअल्लाह माशाअल्लाह पीर अकबर साहब जी 13,000 रुपया पीर अकबर साहब जी